بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ خطیب بلبل قرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب میں ملک میں ساں وہ تشریف لیان اور اپنا شاندار خطاب فرمان۔ انہی خطابت تو پہلے تسی اپنی بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر۔ یار تو اڈے سارے نال تے اللہ دی رحمت نہ میری کلے دی آواز سے یاد ہے، تسی بھی روٹی کھا دیئے دے میں بھی روٹی کھا دیئے، ذرا محبت دا مظاہرہ کرو۔ نعرہ تکبیر۔ مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب، نعرہ تکبیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا إلى الله بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم رب زدني علما، اللهم اجعلنا مباركا أينما كنا۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى
او کما قال اللہ تعالی فی مقام آخر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اصحاب نصاب نے حق سجدہ رب دی تحقیق تے شک نہ کر اے لشکر سارا بہادراں دا اس نہ ڈر تحریک تے شک نہ کر تے میرے کاوش لکھے ہوئے جملے آندے کسی لفظ بریک تے شک نہ کر باقی جو کر بس اتنا کر سونے عمر صدیق تے شک نہ کر ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو آج دی اس عظیم و شان دوسری سالانہ سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑھا سارے اندہ مل بیٹھنا احباب دا اس خوبصورت بزم دا اہتمام انتظام فرمانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھا ہے ماشاءاللہ اسٹیج نو چار چند لگ گئے نے خطیب پاکستان للکار شہین مبلغ اسلام اور ضلع وہاڑی دی پہچان میرے برادر محترم حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ مرکی رہنما مرکی جمعیت اہل حدیث پاکستان اللہ تعالی حضرت قاری صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے حافظ دین دے حسد تو اللہ تعالی بچا کے رکھے شریران دیاں شرارتاں تو اللہ تعالی محفوظ فرمائے انہاں دی زندگی دے اندر اللہ تعالی برکت فرمائے ماشاءاللہ اسٹیج دی رونق بن گئے نے باہر بن گئے نے ماشاءاللہ علاقہ بھر دے معزز محترم علماء کرام تشریف فرما کثیر تعداد دے اندر میں تمام علماء کرام واسطے دعا گوں ہاں اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے بڑی بڑی دور تو احباب تشریف لے کے آئے نے اور ماشاءاللہ قاری محمد فیاض صاحب حافظہ اللہ قاری فیاض احمد ربانی صاحب حافظہ اللہ قاری نیاز الرحمن یزدانی صاحب قاری خوشی محمد اظہر صاحب حضرت قاری ریاض محمود ثاقب صاحب قاری یامیر ربانی صاحب دیگر جتنے بھی احباب ماشاءاللہ اس پروگرام دی محنت کو کوشش کاوش کی تھی اللہ سب دی محنت نو قبول فرمائے اتنی خوبصورت بزم سجائیے اللہ انہ دے کرانو انجی سجا دے اللہ انہ دے کرانو امن نل پر دے اللہ انہ دے کرانو اپنی رحمت دی لپیڑ دے اندر رہ لے خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا ثاقب ربانی صاحب حافظہ اللہ مولانا قاری محمد اسلم ربانی صاحب حافظہ اللہ قاری محمد امجد ثاقب صاحب آر والے تو تشریف لے کے اللہ انہ دا بھی آنا قبول و منظور فرمائے مولانا تبسم یزدانی صاحب تشریف لے کے اللہ انہ دا بھی آنا قبول و منظور فرمائے اور میرے تو پہلا مولانا حبیب الرحمن ضیاء صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا محمد اکرم شہزاد صاحب حافظہ اللہ صدر اہل حدیث یوتھ فورم جنوبی پنجاب انہوں نے بڑا جاندار شاندار خطاب فرمایا شیخ الحدیث اور
نہایت ہی عالم بعمل حضرت مولانا شفقت الرحمان رنداوا صاحب حافظہ اللہ شیخ الحدیث مرکز امام بخاری چوک اعظم وہ بھی تشریف لے کے ماشاءاللہ ایک لمبی لسٹ علماء کرام دی مولانا ضیاء الرحمان صاحب ماشاءاللہ پروگرام دے اندر بھرپور شرکت کیتی ہے اللہ تعالیٰ انہاں دا آنا قبول و منظور فرمائے تے تہاڈا بھی اللہ آنا قبول و منظور فرمائے ایڈے جاندار شاندار خطاب ہوئے نے تے تسی ماشاءاللہ انج بیٹھے ہو جویں دم کران واسطے آئے ہو ذرا سستی لاؤ بیدار ہو کے بیٹھو ہوشیار ہو کے بیٹھو اللہ تہاڈیاں زندگیاں دے اندر برکت عطا فرمائے آئیے حضرت قاری صاحب آ کے بہ گئے نے تے ہن تمہید بنن دا ٹائم نہیں بغیر تمہید تو ہی گل شروع کرنے ہاں اللہ دا قرآن سننا بڑی محبت نال بڑے پیار نال حبیب کبریا جناب محمد بولو ذرا صلی اللہ تساں سارے ہاں بولنا ہے تے پھر میں کے چلنا دے رحمت کائنات جناب محمد میں تیسرا تیسا بولے جے 75% رہیں دے جے سارے ہاں بولنا ہے صلی اللہ ایک باری بندہ درود پاک پڑھے نا 10 رحمتاں دا نزول ہوندا ہے 10 گناہ معاف ہوندے نے 10 درجات بلند ہوندے نے تے ماشاءاللہ تسی آئے ہو اسی آئے ہاں خالی جھوڑیاں آئے ہاں تے واپس خالی چوڑیاں نہیں جانا ہے انشاءاللہ چوڑیاں بھر کے جانیاں نے چوڑا نال نہیں اللہ دیاں رحمتاں نال انشاءاللہ نبی پاک دا نام آئے تے کی پڑھنا ہے سارے پڑھو یار سارے اس کنجوسی نہ کرو نبی پاک نے فرمایا بندہ بڑا وڈا بخیل ہے کنجوس ہے جدے سامنے میرا ذکر کیتا جائے تے میری ذات تے درود پاک نہ پڑھے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا دنیا تے رہ کے جتنا زیادہ میرے تے درود پاک پڑھو گے قیامت والے دن اتنا زیادہ میرے قریب ہوگے میں نو خوش کرنے واسطے نہیں کسے خطیب نو خوش کرنے واسطے درود پاک نہیں پڑھنا رب دیاں رحمتاں حاصل کرنے واسطے اور قیامت والے دن نبی پاک دا قرب حاصل کرنے واسطے درود پاک دی طرح بہار پیدا کرنی ہے پتہ لگے نبی پاک دے نوکر غلاماں دا اجتماع حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے اس آیت دے آغاز دے اندر انہا جملیاں دے آغاز دے اندر قرآن پاک دے الفاظ دے آغاز دے اندر لفظ کل دا استعمال فرمائے یہ لفظ کل قرآن پاک دے اندر 337 مقامات تے آئے 5 صورت ایسیاں نے جنہ دا آغاز لفظ کل تو ہوئے جتے بھی اللہ تعالیٰ لفظ کل دا استعمال فرمایا اتے اللہ تعالی نے مخاطب نبی پاک علیہ السلام دی ذات پاک نو فرمایا تے جتے بھی لفظ کل دا استعمال کیتے اتے اللہ تعالی نے کوئی نہ کوئی اہم مسئلہ بیان کیتے مثال دے طور تے میں 3 مقامات پڑھنا چاہنا اللہ تعالی نے اپنی توحید دا مسئلہ بیان فرمایا تے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی اتباع دا مسئلہ فرمایا مسئلہ بیان کیتا تے لفظ کل دا استعمال فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی اتباع دا ذکر کیتا تے لفظ کل دا استعمال کیتا تے اللہ تعالیٰ نے شرک تو منع کیتا ماں باپ دی عزت ادب دا احترام دا پیغام دیتا تے گا لفظ کل تو شروع کیتے فرمایا قل تعالو اتلو ما حرم ربکم اللہ تشرکو بگی شیعہ وبالوالدین احسانا فرمایا
کائنات دے لوگو تواڈے تے اللہ نے اپنے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے دسیا فرمایا سونیا کہہ دیجئے آؤ میں تانوں پڑھ کے سناواں تواڈے تے کی حرام کیتے اللہ نے تواڈے تے شرک حرام کر دیتا ہے شرک حرام کر دیتا ہے تے نال اللہ تعالی نے ماں باپ دی عزت ادب احترام دا تذکرہ فرمایا الغرض جتے جتے قرآن پاک دی اندر لفظ کل آئے ہوتے اللہ تعالی نے کائنات دے لوگوں کوئی نہ کوئی آنکھ مسئلہ سمجھایا ایتھے اللہ تعالی فرمان دے نے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور تساں بول دینی پیدرہ بولو محبت اظہار کرو صلی اللہ علیہ وسلم میرے آقا دیاں صفتاں بے اکار دا زمانہ میرے آقا دیاں صفتاں بے اکار دا زمانہ میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونیا تو سوگینا حسنین دا نانا سب سونیا تو سوگینا رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دیاں نے رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دیاں نے چگرا میرے آقا دا چگرا میرے آقا دا جی میں حسن خزانہ میرے آقا دیاں صفت اور تساں انشاءاللہ بولنا ہے تے دل لا کے بولنا ہے انشاءاللہ ضرور بولو گے میرے آقا دیاں صفتاں ہوتے رتبے نہ کوئی تولے ہوتے رتبے نہ کوئی تولے ہوتی کیڑا ریس کرے جدے لباں ہوتے رب بولے تکبیر میرے آقا دیاں صفتاں کوئی گالی مشابہ لگ گیا ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونیت سگنا ہوتے رتبے نہ کوئی تولے ہوتے رتبے نہ کوئی تولے ہوتی کیڑا ریس کرے جدے لباں اتے رب بولے جدا جگ دیوانہ جدا جگ دیوانہ ساگرہ دا بابا حسنین دا نانا اس واسطے میں عرضاں کر رہا ہوں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونیا تو سونا اور تو جو کریا دے کیوں آکھا میں چانوری گا جگ جان دا سارا کیوں آکھا میں چانوری گا کیوں آکھا میں لوگ کہندے نے وابی نبی پاک نو وڈے پرا جنہ جان دے نے اللہ دی قسمیں غلط کہندے نے میرا عقیدہ ہے میرا ایمان ہے ساری کائنات ایک پاسے میرے محمد پاک دی ذات ایک پاسے ساری کائنات مل کر کے میرے پیغمبر دی عظمت دے مقام دا مقابلہ نہیں کر سکتی ساڑی محبت ساڑا ایمان ساڑا عقیدہ کیوں آکھ
آکھاں میں چنوری گا جگ جانم دا سارا ہے کیوں آکھاں میں چنوری گا جگ جانم دا سارا ہے میرے آقا مدنی دا دے چنوی دیوانہ ہے میرے آقا دیاں صفتاں اللہ اللہ میں صدقے جاواں اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا سونیاں کہہ دیجئے لا اسالکم علیہ اجرا اے کائنات دے لوگو سن لو نبی پاک دی زبان وچوں اللہ تعالی اعلان کروایا اللہ فرماندے نے میرے امتیو میں تواڈے کولوں کسے قسم دی مزدوری دا تقاضا نہیں کردا درہم و دینار دا تقاضا نہیں کردا کی مطلب میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دی توحید دا پیغام دتے بدلے دے اندر ماراں کھانیاں پیاں نے بدلے دے اندر گاڑیاں برداشت کرنیاں پیاں نے میرے پیغمبر نو وطنوں بے وطن ہونا پہ نبی پاک دے رخسار زخمی ہوئے نے رحمت دے کائنات دے دندان مبارک شہید ہوئے نے راتاں نو ٹوٹ کر کے میرے پیغمبر نے میرے درواز سے بخشتیاں دعاواں کیتیاں نے اللہ فرماندے نے سونیاں کائنات دے لوگاں نو اعلان کر دیو لا اسالکم علیہ اجرا اے جتنا بھی کچھ ہے اے دے بدلے دے اندر میں تواڈے کولوں درہم و دینار دا تقاضا نہیں کردا کوئی مزدوری دا تقاضا نہیں کردا کوئی پیسیاں دا تقاضا نہیں کردا بس ایکو تقاضے اللہ دے کہن تے الا المودۃ فی القربى فرمایا میرے قریبیاں نال پیار کرنے میرے قریبیاں دے احترام کرنے میرے قریبیاں دی عزت کرنی ہے نبی پاک دے قریبی کون نے میرے پیغمبر دے اہل بیت نے میرے پیغمبر دے اہل بیت دا احترام کرنے نبی پاک دے اہل بیت دی عزت کرنی ہے کیوں کا دے واسطے اللہ دا قرآن اعلان کر دے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نے ارادہ کر لے نبی دے اہل بیت تو ہر قسم دی الگویات دور کر کے انہاں نو پاک کر دیتا جے تے میرا ایمان ہے رب جس کام دا ارادہ کر لیندے او کام ہو جاندا ہے ادا مطلب ہے نبی پاک دے اہل بیت سارے دے سارے پاک نے میرے پیغمبر دا گھرانہ سارے دا سارا پاک ہے نبی پاک نے صلوات و سلام دیاں 11 یا 13 بیویاں ساریاں پاک نے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں ساریاں پاک نے میرے پیغمبر دے 3 بیٹے تینوں پاک نے نبی پاک دیاں تمام نواسیاں ساریاں پاک نے آپ دے تمام نواسے سارے پاک نے آل جعفر سارے پاک نے آل عباس سارے پاک نے آل علی سارے پاک نے آل عقیل سارے پاک نے کیونکہ قرآن کہندا پہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نبی دا گھرانہ سارے دا سارا پاکے او بولو نبی دا گھرانہ سارے دا سارا پاکے اہل حدیث دے ہستے تو آواز آ رہی ہے نبی دا گھرانہ سارے دا سارا پاکے میں ایک پیغام دینا چاہنا ایک گل سمجھانا چاہنا ایک طبقہ ایسا ہے جڑا صرف 5 تن نو پاک ماندا ہے 5 نو پاک ماندے اور تساں سارے جج فیصلہ تساں کرنے باویں وہابی بیٹھے ہو دیوبندی بیٹھے ہو
ہو بریلوی بیٹھے ہو کسے بھی مسلک دے تعلق ہے کوئی چوتھا بھی آ کے بیٹھے تے دھیان کرنا فیصلہ تسی کرنا ہے ایک پاسے ایک طبقہ کہندا ہے 5 پاک نے تے اہل حدیث کہندے نبی پاک دیاں 11 یا 13 بیویاں ساریاں پاک نے آپ دیاں 4 بیٹیاں ساریاں پاک نے آپ دے 3 بیٹے سارے پاک نے نبی پاک دیاں تمام نواسیاں ساریاں پاک نے آپ دے تمام نواسے سارے پاک نے نبی پاک دے 3 دماد تینوں پاک نے آل جعفر سارے پاک نے آل عباس سارے پاک نے آل علی سارے پاک نے آل عقیل سارے پاک نے اور تساں دسو 5 نو منن والا اہل بیت نو من دے یا ساریاں نو منن والا اہل بیت نو من دے اور جڑا ساریاں نو من دے اوہی اہل بیت دا محب ہے جڑا صرف 5 نو من دے اہل بیت دا منکر ہے وہ اہل بیت دا اور بولو اہل بیت دا منکر ہے جڑا نبی پاک دے اہل بیت دے کسے ایک فرد دا بھی منکر ہے نبی پاک علیہ السلام دا فرمان ہے فرمایا والذی نفسی بیادی کی میرے پیغمبر جویں اللہ نے قرآن پاک دے اندر کوئی اہم مسئلہ بیان کرنا ہوئے تے پہلے لفظ قل دا استعمال کیتے ایویں نبی پاک نے جدوں کو بہت اہم بات سمجھانی ہوئے پہلے نبی پاک نے رب دی قسم اٹھائیے پھر میرے پیغمبر نے گل سمجھائیے آپ فرماندے نے مینوں قسم ہے اس رب دی جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے جدے دل دے اندر میرے اہل بیت دا بغض ہے او دا ٹھکانہ جہنم ہے او دا ٹھکانہ جہنم ہے اہل بیت دا منکر اہل بیت دا گستاخ جہنمی ہے اور محبت ضروری ہے اہل بیت دی اللہ تے جدوں اہل بیت دی گل کریے اہل بیت دے اندر سب تو پہلا نمبر بیوی دا آمدے اہل بیت دے اندر سب تو پہلا نمبر کی دا آمدے بیوی دا آمدے بیوی نہ ہوئے تے بچے ہوندے بیویاں تو بغیر بچے پہلے اہل بیت بیوی مننی پیندی ہے تے پھر اہل بیت بچے بھندے نے اللہ اکبر لمیاں چوڑیاں گلاں نہیں 3 باتاں سمجھانیاں نے نبی دا گھرانہ سارا ہی پاک ہے سونے دا گھرانہ سارا ہی پاک ہے توجہ کرنا حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلے نمبر تے نبی پاک علیہ السلام دیاں بیویاں دا ذکر آئیے سننا اللہ دا قرآن کان نبی پاک دیاں بیویاں اللہ فرماندے نے گیا ایوہ النبی کلی ازواجی کا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا ومتعکنا واسرحکن سراغا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا صدقے جاما قربان جاما میرے پیغمبر علیہ السلام دیاں بیویاں ایک دن نبی پاک علیہ السلام دے کولے کٹھیاں کے آئیاں مدینے دے اندر بڑی ریل پیل ایک وقت سی مدینے دے اندر اے کائنات دے لوگوں زیادہ مال و دولت کوئی نہیں سی اور جنگاں گوئیاں نے اللہ تعالی نے مال غنیمت عطا کیتا ہے مدینے دے اونا کرام دے اندر بھی دولت آگئی ہے جڑے جناب غربت دے اندر زندگی بسر کریا کر دے سن آج نبی پاک دیاں تمام بیویاں کٹیوں ہو کے آئیاں نے میرے پیغمبر دے کوڑے آکے کہندیاں نے سونے ہو سانو ہی دنیا دا مال چاہی دے درم و دینار چاہی دے نے دنیا دا سونا چاندی چاہی دائے تے نبی پاک علیہ السلام دنیا دا مال نہیں سی پسند کر دے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے قسم اٹھا لیے آپ فرما دن میں 1 مہینے تک کارنیاں واقعہ بڑا لمبا مختصر کرنا چاہنا رحمت کائنات علیہ السلام اللہ کے کمرے دے اندر اپنیاں بیویاں تو لیدہ ہو گئے نے اللہ اکبر اور میرے پیغمبر علیہ السلام تے 29ویں دن وحی نازل ہوئی ہے سونے اپنیاں بیویاں نو پوچھ لو یا مال و دولت لے لو تے طلاقاں لے لو اپنے گھر اپنے ماپیاں دے ٹر جاؤ تے یا اللہ تے دے رسول دی محبت نو پسند کر لو
نبی پاک علیہ السلام 29ویں دن ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تشریف لے آئے نے ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک فرماندے نے عائشہ اللہ نے تہاڈا فیصلہ کر دیتے چاہے تے آمنہ دا لال پسند کر لو چاہو تے دنیا دا مال پسند کر لو ماں عائشہ کہندیاں نے سونیو اس گل دا تے میں بعد دے اندر جواب دینی ہوں پہلے اے دسو نا تسی قسم اٹھا کے گئے سو میں ایک مہینہ گھر نہیں آنا تے حالے تک تے 29 دن ہوئے نے تسی ایک دن پہلے ہی گھر آ گئے ہو تے میرے پیغمبر السلام فرماندے نے عائشہ اے مہینہ کدی 29 دناں دا ہوندے کئی کدی 30 دناں دا ہوندے تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ انہاں دونوں چیزاں دے اندروں کسے ایک چیز دا اختیار کر لے کسے ایک چیز نو اختیار کر لے تے نبی پاک علیہ السلام نال کہو توجہ کرے آجے بڑی وڈی گل کر لگا نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ فیصلہ لین تو پہلا اپنے بابے ابو بکر نال مشورہ ضرور کر لینا کیونکہ میرے پیغمبر نو پتہ ہے ابو بکر دنیا دا مال نہیں پسند کر دے ابو بکر آمنہ دا لال پسند کر دے نے اللہ اکبر اللہ ابو بکر نو محبت دیتے اللہ دی قسم آمنہ دے لال نال محبت دے میں دے سوا تے محبت دے پیار نال کہندا پھرنا وا او جندی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے جندی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر گلی گلی نگر نگر تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ حضرت ابو بکر صدیق گلی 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 نگر نگر ابو بکر ہاتھ کھڑے کر کے کھڑے ہو جاؤ ذرا کھڑے ہو جاؤ گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر صحابہ کا جو غلام ہے ہمارا وہ امام ہے صحابہ کا جو غلام ہے عظمت صحابہ عظمت ابو بکر صدیق سیرت مصطفیٰ سیرت تاجدار انبیاء علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب ماشاءاللہ تشریف رکھو اللہ تہاڈی محبت قبول فرمائے اور لوگوں اللہ دی قسمیں وقت تقاضا کر دے صحابہ دی عزت ناموس واسطے کھڑا ہونا پینے اور بے ایمان اگے ود گئے نے اللہ اکبر اللہ صحابہ دے بارے اپنیاں زباناں لمبیاں کر لیاں نے وحدت امت دے نام تے نبی پاک علیہ السلام دے یاراں تے بکواس کیتی جا رہی ہے اے 4-5 دن پہلے ضلع گجراں والا نوکھر دے علاقے دے اندر کئیاں بدبختاں حضرت ابو بکر دا نام لکھ کے حضرت عمر دا نام لکھ کے حضرت عثمان دا نام لکھ کے گاڑیاں دیتیاں نے یار ساڑھے اندر جوانیاں بھی موجود نے ساڑھے اندر طاقت بھی موجود ہے پاکستان اسلامی ملک ہے اور اس ملک دے اندر 98% وسن والے اہل سنت اہل حدیث نے پھر بھی حضرت ابو بکر دے بارے پونکیا جائے پھر بھی حضرت عمر دے بارے بکواس کیتی جائے پھر بھی حضرت عثمان دے بارے حضرت علی دے بارے امیر معاویہ دے بارے امی عائشہ دے بارے لوگ تان زنی کرن اللہ دی قسمیں دے نالو بہتر مر جانا اور میں پیغام دے کے جانا چاہنا اس سالانہ تاجدار انبیاء کانفرنس دے اندر ٹپا سلطان پر دے اندر جب تک مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس پاکستان دا ایک بچہ بھی زندے انشاءاللہ عظمت صحابہ دے چنڈے لہران دے روانگے اور گستاخ صحابہ نو لگام پاندے روانگے تکبیر شان صحابہ شان صحابہ مقام صحابہ شان صحابہ علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ
اکبر تیار ہے انشاءاللہ کہ صرف مولویاں تے سٹ دینا ہے یہ سارے کام مولویاں ہی کرنے نے تسی چپ کر کے بیٹھا رہنا ہے صحابہ دی عزت ناموس تے دفاع واسطے تیار ہو اور صحابہ دی عزت ناموس واسطے میدان دے اندر نکلنا پیا تیار ہو بلے واسطے نکل دیو تیر واسطے نکل دیو شیر واسطے نکل دیو صحابہ دی عظمت واسطے کون نکلے گا نکلنا پڑے گا عمران خان نا اہلو ہے لوکاں چوکاں دے اندر ٹیر جلا دیتے نے روڑ بلا کر دیتے نے صدیق تے پونکیا جاندے تسی چپ کر کے گھر بیٹھے رہندے ہو حضرت عمر دے بارے بکواس کیتی جاندی ہے چپ کر کے بیٹھے رہندے ہو حضرت عثمان دے بارے امی عائشہ دے بارے امیر معاویہ دے بارے لوگ بکواس کر دینے نہ میرے بھائی ہن جاگنا پینے اٹھنا پینے میدان عمل دے اندر آنا پینے کوئی ڈاکٹر ہے تے صحابہ دی عزت دی عظمت دا دفاع لے کے اپنے کلینک تے بیٹھے کوئی وکیل ہے اپنے چیمبر دے اندر صحابہ دے دفاع دا جذبہ لے کے بیٹھے کوئی جج ہے اپنی عدالت دی کرسی تے صحابہ دی عزت دی عظمت دا دفاع لے کے بیٹھے کوئی تاجر ہے تے اپنی تجارت دی کرسی تے صحابہ دی عزت دی عظمت دا دفاع دا جذبہ لے کے بیٹھے انشاءاللہ ایک دن آنے پاکستان دے اندر گستاخ صحابہ نے نس جانے پاکستان دے اندر اگر چنڈا لہرائے گا عظمت صحابہ دا چنڈا لہرائے نعرہ تکبیر سارے حضرات کھڑے ہو جاؤ صحابہ دی عظمت واسطے نعرہ تکبیر عظمت صحابہ شان ابو بکر صدیق شان حضرت عمر فاروق شان سیدنا عثمان شان سیدنا علی شان سیدنا امیر معاویہ شان سیدنا ازواج مطہرات امی عائشہ صدیقہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ اکبر اللہ آئیے میرے برادر میرے محترم اللہ دی قسمیں تو انو کھڑا کرن دا مقصد تقریر نو سجانا نہیں تقریر نو بھبانا نہیں پیغام دینا چاہنا جاگنا پینے بیدار ہونا پینے صحابہ دی عزت ناموس دی خاطر تیار ہونا انشاءاللہ اے چھوٹا جی عمل نہیں بڑا وڈا عمل جے صحابہ دی نگی میں سناون ثواب میرے برادر محترم خطیب پاکستان قاری اسماعیل عتیق صاحب فرما رہے سنا لگ دے ہتھے سنا دیو تے میرا دل کر دے میں سنا جاواں صحابہ دی نگی میں سناون ثواب صحابہ دی نگی میں سناون ثواب صحابہ دی نگی میں سناون ثواب غلام صحابہ صداون ثواب غلام صحابہ صداون ثواب محمد دے یاراں دی جتیاں دے تھلے محمد دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب تے ایک باری تسی میرے نال مل کے سارے پڑھ کے وکھا دیو صحابہ دی نگی میں سناون ثواب ثواب ملے گا انشاءاللہ ملے گا لفظ ثواب تے بولو نا صحابہ دی نگی میں سناون صحابہ دی نگی میں سناون ثواب اور صحابہ دی عزت تے ناموس خاطر صحابہ دی عزت تے ناموس خاطر محفل جلسے کراون ثواب شان صحابہ شان صحابہ مقام صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ
اکبر اللہ ہن ویلا آیا نعرے دا ذرا توجہ کریا جے بڑا وڈا جملہ پڑھ لگا صحابہ تے نگی میں سناون ثواب اور شریعت دے اندر نگی چپ دا روزہ شریعت دے اندر نگی چپ دا روزہ شریعت دے اندر نگی چپ دا روزہ صحابہ دے نعرے لگاون ثواب تکبیر عظمت صحابہ علماء اہل حدیث شہداء اسلام شہداء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن صادق صاحب اللہ ماشاءاللہ توجہ ہے ہون بیجو ذرا تسلی نال تقریر شروع کریے ہیں توجہ کرنا غور کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ میرے پیغمبر علیہ السلام فرما دے رہے عائشہ فیصلہ لین تو پہلا اپنے بابا ابو بکر نال مشورہ کر لینا بس میں انشاءاللہ گل سمیٹن لگا میں 20 منٹ لینے نے تواڈے توجہ کرنا ہن بیجو نعرے دا ٹائم لنگ گیا ہن تقریر سنو توجہ کرنا نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ میرے پیغمبر علیہ السلام ورزاں کر دیا نے سنیو مشورہ کرن دی ضرورت کوئی نہیں مینوں دنیا دا مال نہیں چاہیدا مینوں آمنہ دا لال چاہیدا ہے اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دیاں زواج مطہرات تے نبی پاک علیہ السلام دے گھرانے دے بارے میں عرض کیتی ہے نبی پاک دا گھرانا پاک آپ دیاں بیویاں پاک یاد جنا مدینے دے منافقاں عائشہ رضی اللہ تعالی عنہا تے الزام تراشیاں کیتیاں نے نبی پاک علیہ السلام بڑے پریشان نے ایک دن میرے پیغمبر اپنے صحابہ دے اندر آئے نے آپ فرماندے نے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ تواڈے سامنے رکھن لگا نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ مینوں میرے اخلے بیت دے بارے مشورہ دیو نا کی خیال ہے تواڈا میری عائشہ دے بارے مختلف صحابہ نے مختلف مشورے دیتے نبی پاک علیہ السلام حضرت عمر نو کہندے نے عمر سونیاں دسنا تیرا کی خیال ہے عائشہ دے بارے حضرت عمر کہندے نے سونیاں میرا خیال ہے سبحانک ھذا بہتان عظیم سونیا میرا خیال ہے عائشہ پاک نے میرے پیغمبر اتھوں اٹھے نے تے چل دے اما عائشہ دے کول آئے نبی پاک قریب آ کے بیٹھ کے آپ فرماندے نے عائشہ کوئی گل نہیں بندے کولوں غلطیاں ہو جاندیاں نے ان اتممتی بذنب فاستغفری من اللہ کی تعالی اگر کوئی غلطی ہو گئی ہے تے اللہ کولوں معافی مانگ لے ماں عائشہ دی اکھاں وچوں آنسو ڈل پے رون لگیاں کہندیاں نے سونیا سارا مدینہ گلاں پیا کردا سی ایڈی تکلیف نہیں ہوئی تواڈی زبان وچوں جملے سنے نے دل تے ضرباں لگیاں نے تے ماں عائشہ نے اوتھے بیٹھیاں اپنا مقدمہ اپنے رب دے سامنے رکھ دیتا ہے اپنا کیس اپنے رب دے سامنے رکھ دیتے تے کہندیاں نے انما عاشق بسی وحزنی اللہ دے سامنے اپنا کیس رکھ دیتا ہے اپنا مقدمہ اللہ دی عدالت دے اندر دائر کر دیتا ہے کہ نبی پاک اوتھے ہی بیٹھے نے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا وَلَوْلَا اِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عظیم جڑا مشورہ زمین تے عمر نے دیتے وہ فیصلہ آسمانہ تو اللہ نے نازل کر چھڑے آئے فرمایا سونیاں میں رب کہنا تواڈی عائشہ پاک لوگ الزام تراشیاں کر دے پہنے تے اگے اللہ تعالی نے ایک ضابطہ بنا دیتا ہے ایک قانون بنا دیتا رہندی دنیا تک میرے والے ویکھی بستی آفتاباد ٹیبہ سلطان پر ضلع ویاڑی دیا باسیاں نبی پاک دی ایک بیوی تے الزام لگیے
نبی پاک دے سارے گھرانے دی پاکیزگی نو اللہ نے بیان کر دیتا آپ دیاں تمام بیویاں دی طہارت نو بیان کر دیتا فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم فرمایا گندیاں عورتاں واسطے گندے مرد گندیاں مرداں واسطے گندیاں عورتاں پاک عورتاں واسطے پاک مرد پاک مرداں واسطے پاک عورتاں میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دا بستر بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی عائشہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی خدیجہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی سودا بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی زینب بنت جاش بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی ام حبیبہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی زینب بنت خزیمہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی ام سلمہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی حفصہ بنت عمر بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دیاں بیویاں بھی پاک تے گل نبی پاک دی بیوی ہے شادی ہوندی پئی ہے اللہ فرماندے نے مبرؤون مما یقولون سونیا میں رب کہنا عائشہ دے بارے جتنیاں بھی گلاں کیتیاں جا رہیاں نے عائشہ انہاں ساریاں گلاں تو بری ہے عائشہ پاک یاد آئے وکیل صحابہ خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ بڑی محبت دل فرمایا کرتے سن اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی جڑی گھر مومن دی ماں دسے اچھی عظمت گئے امی عائشہ دی سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون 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 اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم نعرہ تکبیر شان اہل بیت شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب دعا کرو وکیل صحابہ جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے فرمایا کر دے سن سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرا دسے اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی اور کیا انداز سی یا لکا یا محمد پیغام آیا یا لکا یا لکا یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا
تیری دی چادر دی جگمگ تیری دی چادر دی جگمگ پوری دنیا کی روشن زیاد سے اچھی عظمت گئے امی عائشہ دی ایک باری سارے بول کے بکھا دیو اچھی عظمت گئے امی عائشہ دی آج ذرا گواہی پیڈے ماں عائشہ دے روحانی بیٹیاں دا جتمائے پتہ لگے ماں عائشہ دی عزت عظمت دے رکھوالے بیٹھے نے اچھی عظمت گئے امی اچھی اللہ دی قسمیں سینے ٹھنڈ پہ گئی ہے آن دی تھکاوٹ لے گئی ہے تو اڈیاں زبانہ تے امی عائشہ دا احترام نال نام آئے میرا سینہ ٹھر گیا ہے ایک باری گونج پا دیو ہاتھ اٹھا کے ماں عائشہ دی عزت عظمت دا چنڈا لہرا دیو تو اڈے ہتھاں وچ چنڈے کوئی نہیں اپنے ہتھاں نو چنڈے بنا کے ذرا اعلان کر دیو اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی جیڑی گھر مومن دی مات سے اچھی عظمت آئے گئے نبی پاک دا کرانا سارے دا سارا پاک آپ دیاں بیویاں پاک کیونکہ قرآن کہندے انما یرید اللہ کو یزگی بانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آئیے کرات ہون اگلی گل کرنا چاہنا نبی پاک دیاں ساریاں بیٹیاں بھی پاک میرے پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرماؤ سیدہ فاطمہ تشریف لے کے آئیاں حضرت علی تشریف لے کے آئے حضرت حسنین کریمین تشریف لے کے آئے میرے پیغمبر نے انہاں چاراں نو اپنی چادر دے نیچے کر لیے تے آپ فرماتے ہیں اللہم ہاؤلائی اہل بیتی اذا غب عنہم الرجس اہل البیت ویذکرکم تطہیرا اللہ علی بھی میرے اہل بیت نے اللہ فاطمہ بھی میرے اہل بیت نے اللہ حسن بھی میرے اہل بیت نے اللہ حسین بھی میرے اہل بیت نے تے اللہ میرا دل کر دے اے میرے اہل بیت تو ہر قسم دیاں لغویات دور کر دے تے نانو پاک کر دے اللہ اکبر اللہ اس چادر دے نیچے آن والے سارے پاک نے تے نبی پاک دی بیٹی فاطمہ بھی پاک ہے تے نبی پاک دی بیٹی زینب بھی پاک ہے میرے پیغمبر دی بیٹی ام کلثوم بھی پاک ہے میرے پیغمبر دی بیٹی رقیہ بھی پاک ہے حضرت زینب نے جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا اے میری بیٹی بڑی افضل ہے اے میری بیٹی بڑی شان والی ہے اس میری تھی نو میری وجہ کر کے بڑے دکھ آئے نے اس میری بیٹی نو میری وجہ کر کے بڑیاں تکلیفاں آئیاں نے نبی پاک نے اپنی بیٹی ام کلثوم دے بارے فرمایا میرے آقا فرماتے نے میں ام کلثوم دا نکاح آپ نہیں کیتا بلکہ عرشاں والے رب دے کہن تے کیتا ہے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دیاں بیٹیاں بھی پاک نے صدقے جاواں تے نبی پاک دے نواسے بھی پاک نے میرے پیغمبر دے نواسے بھی پاک نے یہ بھی میرے پیغمبر دی چادر دی اور جویں نبی پاک دے حسن پاک نے حسین پاک نے ایویں نبی پاک دی نواسی سجیدہ امامہ بھی پاک نے نبی پاک نے جنہیں قدر تے غسن و حسین نو قدریاں تے چاہ کے نماز پڑھیے ایویں میرے پیغمبر نے قدر تے امامہ نو اٹھا کے نماز پڑھیے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے کائنات دے لوگوں جویں غسن و حسین نال محبتاں کیتیاں نے ایویں سجیدہ امامہ نال بھی محبتاں کیتیاں نے میں ایک ایک فرق دے بارے حدیثاں پڑھا اللہ دی قسم بڑا وقت درکار ہے لیکن بڑی وڈی کانفرنس ہے بڑے سارے علماء دی لسٹ ہے میں گل مکانا چاہنا ماں اختتام لے کے جانا چاہنا ماں میرے پیغمبر دا سارا گھرانا پاک ہے تے میرا ایمان ہے نبی پاک دے اہل بیت دے ہر فرد نال پیار کرنا ہر مسلمان واسطے ضروری ہے کیوں انہاں نال میرے پیغمبر نے محبتاں کیتیاں نے انہاں نال میرے پیغمبر نے پیار کیتا ہے آئیے غور کرنے کا حدیث پڑھا تے گل مکاواں سیدنا حضرت یا اللہ بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے
ایک دن نبی پاک مدینہ پاک دے بازار دے اندر نکلے نے اینڈ بازار دے اندر سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کو کھیل دے پہنے میرے پیغمبر دیاں نظران پیانا آپ نے اپنے قدم تیز کر دیتے نے جویں بندے نو کو پیاری چیز لب جاندی ہے جویں بندے نو کو محبوب چیز لب جاندی ہے تے بندہ قدم تیز کر لیندا ہے او تے وال لبک پیندا ہے میرے پیغمبر دے قدم تیز ہوئے نے حضرت حسین نے نانا پاک نو آندیاں ویکھیاں نا اگے لگ کے نسنا شروع کر دیتا اگے لگ کے دوڑنا شروع کر دیتا جویں بچے اپنے ماپیاں نو ناز وکھاندے نے جویں بچے اپنے ماپیاں نو لاڈ وکھاندے نے جویں بچے اپنے ماپیاں نو نخرے وکھاندے نے نبی پاک دے نواسے اگے کھیل دے جاندے نے تے میرے پیغمبر کھلاندے جاندے نے سرے بازار نبی پاک نے حضرت حسین نو کھڈائے اینڈ چل دیاں میرے پیغمبر نے حضرت حسین نو پکڑ لیا اور ٹبا سلطان پر والے بستی آپ دا باپ دے عباسیاں میں اللہ دی قسم اپنے دل دی گل کر لگا میں جدوں بھی حدیث پڑھنا میں جدوں بھی حدیث سنانا میرے رونگٹے کھڑے ہو جاندے نے یار کتنا پیار سی میرے پیغمبر نو اپنے شہزادیاں نال کتنیاں محبتاں سی میرے پیغمبر نو اپنے نواسیاں نال سرے بازار ہی میرے پیغمبر نے محبت اظہار کرنا شروع کر دیتے نبی پاک نے اپنے صحابہ دے سامنے اپنے شہزادیاں محبت کرنی شروع کر دیتی ہے ایک ہاتھ نبی پاک نے حضرت حسین دے سر دے تھلے رکھ لیا ایک ہاتھ نبی پاک نے حضرت حسین دی ٹھوڑی تے رکھ لیا نبی پاک نے اپنے گھونٹ حضرت حسین دے گھونٹاں تے رکھ دیتے آپ حضرت حسین نو چمی جا رہے نے بار بار بوسے دیتی جا رہے نے تے فرمائی جا رہے نے الحسین منی وانا من الحسین الحسین منی وانا من الحسین احب اللہ من احب حسینا میرے پیغمبر فرماندے نے حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین دا آج تو 1450 سال پہلے میرے پیغمبر نے مدینے دی گلی دے اندر مدینے دے بازار دے اندر آکھیا سی حسین میرا تے میں حسین دا آج میں بستی آباد دے اندر کہہ کے جانا چاہنا حسین ساڈا تے اسی حسین ساڈا تے اسی حسین دے او دی وجہ حسین دا رودا ساڈے کول حسین دی نماز ساڈے کول حسین دی اذان ساڈے کول پھر گج کے کیا کرو سینہ تان کے کیا کرو علل اعلان کیا کرو حسین ساڈا تے اسی حسین دے حسین ساڈا تے اسی حسین دے تے نال ہی میرے پیغمبر فرماندے حسین میرا تے میں حسین دا اللہ تو دے نال پیار کر جڑا حسین نال پیار کرے تے اس منظر نو شاعر نے اپنے انداز دے اندر انج قلم بند کیتا ہے اے حدیث دا ترجمہ ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا اور تسی بھی محبت کرو ذرا کھل کے کہو سبحان اللہ نعرہ تکبیر بولو یار نعرہ تکبیر شان صحابہ شان حسنین کریمین شہدائے اسلام علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہے اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہے ہاشمی خاندان شانی اچھی ملی ہے اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہے ہاشمی خاندان شانی اچھی ملی ہے اچھائے گھرانا اچھا ڈیرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ چاچا جی اگلا جڑا میں جملہ پڑھنا گیا انشاءاللہ جنہ کدی سبحان اللہ نہیں کہیں
نہیں او بھی کھچ کے کہن گے سبحان اللہ ہونٹ میرے آقا دے تے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرائے حسین دا آقا دیاں کندیاں تے جدوں بندے گونگے آقا دیاں کندیاں تے جدوں بندے گونگے آقا دیاں کندیاں تے جدوں بندے گونگے ویک ویک یاری اصغاب کندے گونگے زلفاں حضور دیاں سیرائے حسین دا زلفاں حضور دیاں سیرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرائے حسین دا رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی اینے پڑھلا سی تکبیر شان حسن و حسین شان صحابہ شان اہل بیت علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب رسول نانا انشاءاللہ میری بھتیجی نے بھی پڑھنی بات ہے رسول نانا اچھا چاچے نے بھی پڑھنی ہے بھتیجی بھی پڑھنی ہے تو چاچا جی نے بھی پڑھنی ذرا کہو سبحان اللہ ایک باری سجاد چوکے کہو سبحان اللہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی ماں حسین دی ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی حسین گودے نبی چپڑیا حسین راگے نبی تے چلیا اہل بیت دا اہل بیت دا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی دیئے اجے بھی پوچھنے حسین کی حسین صبران دا غاوی غاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے سب کچھ لٹا کے سب کچھ لٹا کے جس نہ کیتا سیئے اجے بھی پوچھنے حسین کیے قال اللہ تعالی یا نساء النبی لستن کا اغد من النساء ان اتقیتن ولا تخضعن بالقول ویطمع الذی فی قلبه مرض وقل قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وأطعن اللہ ورسولا انما یرید اللہ لیذہب عنکم الرجس لیذہب عنکم الرجس لیذہب عنکم الرجس لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نبی پاک دے اہل بیت نو اوہی من دے جڑا نبی پاک دے سارے تمام اہل بیت دا احترام کر دے اللہ تعالیٰ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے عظمت صحابہ دے بارے کو کم آیا پورا کر دیں اصحاب ستارے آقا چن
تو من نہ مر کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چر تو من نہ مر کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ مر کوئی زورتا نہیں اے ساری کھیڈ نصیب دیے ات دولت پیار حبیب دیے بڑے روزہ پاک بڑے روزہ پاک جنم دا مدفر تو من نہ مر کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چر تو من نہ مر کوئی زورتا نہیں رب پاکیوں نام تیرا دیئے جتی پیار دی جنہ بازیے رب پاکیوں نام تیرا دیئے جتی پیار دی جنہ بازیے گہوار نبی تو تن من تھن گہوار نبی تو تن من تھن تو من نہ مر کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ مر کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چر تو من نہ مر کوئی زورتا نہیں